السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم وصل عليه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ افلا یؤمنون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، جنہ مجمع درود پاک دی آواز نہیں آئی، سارے پڑھ لو، پیار اور محبت دے نال درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دے عظیم و شان خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اپنے ماں باپ دیاں دعاواں نال اور اپنے اساتذہ اور تواڈے جیسے مخلص یاراں بھائیاں دی دعا نال پانی دے متعلق کچھ بیان کرنا چاہنا۔ پانی پھیلانا مسلمان کتنا ثواب ہے، کتنا اجر ہے، دعا فرماؤ اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مولا کریم سبنا نو میرے سمیت میرا سونا اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی بات ہے ہم اللہ دے قرآن نے دسے وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ، اللہ دے نے میں ہر چیز دی ابتدا پانی تو کی تھی، اور پانی دی وجہ کر کے جنہیں بھی جاندار چیز دے اے زندہ رہ رہی،
پانی دی وجہ کر کے ان دی زندگی اے دیکھ لو کوئی بھی فصل ہے کوئی بھی چیز ہے جب تک انہوں پانی نہ ملے گا نا اونی دیر فصل نہیں ہوئے گی اور انسان دنیا دی ہر نعمت کھلائی جائے ہر خوراک دی جائے لیکن انسان دا پانی ہی بند کر دیتا جائے نا انسان پانی تو بغیر زندہ نہیں رہ سکتا یہ پانی اللہ پاک دی خاص ایک نعمت ہے ان دی قدر پوچھنی جائے نا اور چولستان دے علاقے والے کو پوچھو جدھر پانی دی قلت ہے اور انہاں کولوں پانی دی قدر پوچھو اسی تے دھیان نہیں کردے پانی ضائع کیتی جانے ہیں کئی بندیاں دے نا 3 گھنٹے پیراں تو میل نہیں اتردی اور ٹوٹی کھول کے تھلے بہ جان گے 3 گھنٹے انہاں دے پیراں تو میل نہیں اتردی کدی منہ ملی جانے کدی ہاتھ پیر کھرجی جان گے نال پانی ضائع کیتی جان گے پانی دی نا قدر کریا کرو اللہ پاک دی بہت عظیم نعمت تو ساں ویکھیا نہیں اے سال اللہ نے رحمت دا مینہ نہیں پایا آسمان تو پانی نہیں گرایا فصلاں دے جھاڑ نہیں نکلے گندماں دے جھاڑ ہی گھٹ گئے اور اے تسی زمیندار نا اے کلے دی اوسط آوے نا 15 من او تانوں برداشت دے اوتھے پھر ہس گئے جی اللہ نو منظور ہی ایویں جی 2 من کسے نو دینا گوارا نہیں 40 من نکلدے سن 50 من 45 من اوتھوں 2 من 3 من اللہ دے راہ چ اللہ دا حق آ کئی ایڈے پاپی نے مسیتے لکھا کے جمعے چ لکھا کے او ویر جاندے اللہ دا حق نہیں دیندے اللہ نے بارشیں ہی بند کر لئی ہن 15 من 18 من 20 من اوسط آئی ہن برداشت ہے نا ہن بھی تے ساری لیا جے نا اے اللہ پانی دیکھو نا پانی بند کیتا ہے اللہ نے فصلاں دے جھاڑ ہی گھٹ گئے اور انسان پانی نہ پیوے انسان بھی مر جان گے دعا فرماؤ اللہ سانو پانی دی قدر کرن دی توفیق عطا فرمائے ایک دفعہ اچھی آمین کہہ دے اور جڑا پانی اللہ دیاں ساریاں نعمتاں یعنی اے گندم اے کھان پین دے پھالے اے جننے بھی اے دنیا دے پھال نے مشروبات نے سارے جڑا سردار ہے نا او ہے پانی اے پانی اللہ نے ساریاں نعمتاں دا سردار بنا دیتے ہیں دعا فرماؤ اللہ جڑے اللہ کے جے پانی دی قلت ہے اللہ رحمت دا می پا دے اللہ رحمت دی بارش برسا دے اچھی آمین کہہ دیا اور پانی باز بندے نا ٹھنڈا پانی میں نہیں پینا ڈاکٹر روکے ہے گلا خراب ہوندہ ہے بعض بندے میرا ٹھنڈا پانی میں نہیں پینا آپ دی قسمت نو رو کہ اللہ نے تینو دنیا تے ٹھنڈے پانی کو لو محروم کر دیتے ہیں اسی دنیا دی نہیں مننی اساں پاک محمد دی مننی ہے اور تسی علماء کو سنیا ہے میرا خیال ہے کہ حوض کوثر دا پانی ٹھنڈا کنا ہونا ہے پتہ جے نا اللہ نے نہیں پتا کہ میرے بندیاں دے گلے خراب ہونگے اللہ نے ٹھنڈا پانی اینا بنا دیتا ہے حوض کوثر دا اللہ قسمت جے فرما دی اچھی آمین کہہ دی اور جامعہ ترمذی جے لکھے سن لو دھیان نال جامعہ ترمذی دی روایت سنان لگا بڑی توجہ نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آجے سارے پڑھ لو پیار دے نال سونے نبی تے درود پاک پڑھ لو تاکہ آسمان والا رب راضی ہو جائے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاکنوں ٹھنڈا پانی بڑا پسند سی آپ سرکار ٹھنڈا پانی زیادہ پیتا کر دے سن ٹھنڈا پانی پیا کرو ہن دنیا دی سائنس دی مننا یا اپنے پاک محمد دی مننا اللہ دے پاک پیغمبر دواں جہاناں دے سردار دی حدیث پاک سنان لگا سونے تے درود پاک پڑھ لو جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ سرکار حدیث پاک لکھے ہیں نبی پاک ٹھنڈا پانی میٹھا بھی کر دے سن میٹھا پانی ٹھنڈا پانی نبی پاک نو بڑا ہی پسند سی آپ سرکار ایک آلہ کے اندر ایک پانی دا چشمہ سی ان دا پانی ٹھنڈا بڑا سی نا آپ سرکار صحابہ نو اتھے کل دے سن ٹھنڈا پانی لے کے آؤ میرے پاک محمد پانی میٹھا کر کے پیندے سن میٹھا پانی ٹھنڈا پانی پینا میرے پاک محمد دی سنت اس وقت ٹھنڈا پانی پیا کرو اللہ پاک دی نعمت اگلی گل بھی سن لو دھیان نال اللہ دے پاک پیغمبر دوواں جہاناں دے سونے نبی دی گل سنان لگا ایک دفعہ درود پاک دی پھر آواز آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آنکھیں اے پانی پلانا پٹی صاحب میری جان میرے بلے ویکھو اے پانی پلانا اے صدقہ نہیں بلکہ افضل صدقہ ہے سب تو زیادہ افضل سب تو زیادہ سب تو زیادہ افضل صدقہ کسے نو پانی پلانا کسے رائی نو پانی پلانا سب تو افضل صدقہ پانی پلانا آدھا سان کنا ثواب اللہ دے پاک پیغمبر دوواں جہانہ دے سردار دا فرمانے اللہ پاک قیامت آلے دن میرا سونا اللہ اپنے عرش پاک تے ہونگے اللہ پاک ایک بندے نو فرمان گے اوے میرے بندے میں تیرے کلوں پانی مانگیا سی تو سر کیوں ہلایا سی میں تیرے کلوں پانی مانگیا سی اے بندہ اللہ پاک والے بیکھے گا اللہ سونیا تسی تے پانی پین گئی نہیں ہو اللہ تسی تے پاک ہو تسی تے سبحان ہو تسی تے کھان پین تو پاک ہو اللہ پاک فرمان گے میں تیرے کلوں پانی مانگیا تو پانی پین تو انکار کر دیتا میں پانی مانگیا تو سر ہلا دیتا ہے بندہ حیران ہوندہ جائے گا اللہ سونے تو انو تے پیاس لگ دی نہیں تو ساں پانی کی میں منگی ہے اللہ پاک فرمان گے میں تیرے کول ایک اپنا بندہ کھلیا سی جنوں پیاس لگی سی اصل چے میں تینوں اپنا بیلی بنانا چاندہ سا میں چاندہ سا اینو اپنے قریب کر لاؤں میں نو پتہ ہے دے کول زیادہ پیسے نہیں چلو پانی پلا کے میں یار بنا لوں میں تیرے کول ایک اپنا پیاسا بندہ کلیا سی اونے تیرے کولوں پانی منگیا اوہ سن لو شام کو ڈیو تیان نال گلاں بڑیاں قیمتی سنا جاؤں شاید کہ اتر جائیں کسی کے دل میں میری بات اللہ پاک فرمان گے تو پانی نہیں پلایا او پیاسا ہی تیرے کولوں چلا گیا او پیاسا ہی تیرے کولوں چلا گیا اوے میرے بندے اگر تو انو پانی پلا دیں دو انو پانی پلا دیں دو میں اللہ نے تینوں اپنا یار تے بیلی بنا لینا سی او پیاسے نو پانی پلا دیں دو میں تینوں اپنے قریب لے آنا سی اور سن لو تیان نال اینا ثواب اینا ثواب اینا ثواب جڑا کسے نو پانی پلا دین دے اللہ اس بندے نو اپنا یار بنا لیندے نے اور ایک اور بھی حدیث پاک سنا دیا ابو داؤد دی حدیث سنا دیا لیکن اندر تھوڑا جا زوہ پایا جاند ہے پر فضیلت دے لحاظ نال میں سنانی چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز ادھروں نہیں آئی سارے پڑھ لو جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے جڑا بندہ کسے نو پانی پلا دیندے کسے پیاسے نو پانی پلا دیندے اللہ دا نبی دسی جانا ایک شرابی اون دانا نال میرے سونے نبی نے او شراب دا نام بھی دسے جنت دی شراب ان دا نام رحیق المختوم ہوئے گا ابو داؤد لکھے سونے نبی آکھے لاڈلے پیغمبر آکھے جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے اللہ پاک جن نے مسلمانوں پانی پلا دیتا اللہ جنت دی شراب جنت دا پانی جندہ نا رحیق المختوم ہوئے گا اللہ یہ شراب پلا دیں گے اور سن لو اور اتیان نال سن لو یہ پانی پلانا انسانانوں پانی پلانا حیوانانوں پانی پلانا یہ تا مشرقین مکہ بھی ثواب سمجھے سن یہ تا مکے والے اور مکے دے کافر بھی ثواب سمجھے سن جیسا ٹائم حج دا ٹائم آ جاندہ حج دا وقت آ جاندہ اللہ سونے اور لوگ کنیا مقدران والے ہی سونے ان جنہوں چڑھ دے جا رہے ہونگے اسی حج کرنوں جانا ہے اسی حج لی جانا ہے اللہ سونے اے جننے بھی آئے نہیں اللہ میرے سمیت سب نو بیت اللہ دا فردی حج نصیب فرمان دے تو سا آمین بھی ہولی جے آکھے اچھی آمین کہہ لو اللہ سونے اے جننے آئے نہیں اللہ بیت اللہ دا فردی حج نصیب فرما دیں اے مکے دے کافرن ابو جال حالانکہ ابو جال اسلام دا دشمنے حالانکہ ابو جال سب تو وڈا دشمنے میرے پاک محمد دا اللہ دا قرآن آندن اپنے کولو نہیں کہندیا اجال تم سکایت الحاج اللہ پاک فرمان دے دیں اے پانی پلانا اینا ثواب اے تا کافر بھی ثواب سمجھ کے پانی پلان دے سن حاجیانوں پانی کافر بھی پج کے حاجی آ رہے ہوں دے حاجی عرفات دے میدان چے جا رہے ہوں دے ابو جال بیمان اے ستو بنا کے نیکی سمجھ کے نا ثواب سمجھ کے حاجیانوں پانی پلان دیں مکے والے کافر حاجیاں دا پانی اے پلانا اپنے اوپر اے فخر سمجھے سن لیکن اللہ دا قرآن آندیں اونا دا پانی پلانا میں دنیا تے اجر دے دیتا ہے اگلے جہان اجر نہیں کیونکہ اونا مینوں نہیں منیا میرے یار محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ نہیں پڑھیا اور شام کوٹیاں انہا ثواب کے پانی مکے دے کافر بھی پھیلایا کر دے سن پانی پھیلایا کرو پاج کے پانی دا انتظام کریا کرو اپنی دکان آگے بار کولر لا دیو مسافر لنگن پانی پہلان اپنے دکان آگے اے پانی کا انتظام کرو بہت بڑا ثواب اپنے مکانہ دیاں چھتاں دے بھی پانی پھر کے رکھ دیو اس نیت دے نال پرندے آنگے اے جانور اے پیاسے اے پانی پی پی کے جان گے اللہ پاک ثواب دیندہ جائے گا میرے پاک محمد ایک دفعہ درود پاک دی آواز آ جائیں سارے پڑھ لو پیار نال پڑھ لو جناب محمد
سونے نبی دم ایک صحابی سرکار دا یار آیا اندانا حضرت سراقہ کہو رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونے میں میرے کنویں تو بعض دفعہ میں نو نہیں پتا ہوندہ کوئی اونٹ آ جاندے آکے میرے کنویں تو پانی پین لگ پیندے جا بعض دفعہ جنگلی کوئی بھی جانور کوئی بھی حیوان میرے کنویں تو آکے پانی پین لگ پیندے نے میں انہوں منع نہیں کرتا سونے میں آنا چلو کوئی گل نہیں حیوان نہیں جاندار چیزیں میں پانی پین دینا سن لو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم بھی زبان پاک جو نکلے الفاظ آپ فرمان دینے اوہ میرے یار سراقہ جے تیرے کنویں چوں لوکاں دے اونٹ لوکاں دے جانور حیوان آکے پانی پی پی کے جان گے اللہ پاک تیرے واسطے اور صدقہ بنا دیں گے اللہ پاک تینو اجر عطا فرما دیں گے سن لو تیان نال اپنے فصل دے منے منے واڑا نہ لایا کرو اپنی فصل دے منے منے بتی نہ لایا کرم اوہ سونیاں اوہ چودریاں تے سرداراں اللہ دی زمین تے ایمیں سپ بن کے بیٹھے اللہ دی زمین تو اندہ کی لگنا ہے اے تے میرے اللہ دی زمین ہے او جنوں چاوے عطا کر دیں جن دے کولوں چاوے واپس لے لویں جے میرا رب او زمینہ دینیاں جان دے واپسی بھی لینیاں جان دے جے میرا رب او سونیاں جے میرا اللہ اے سارا کچھ دینا جان دے او واپسی لین دے بھی انہوں بڑے والان دیں سن لو تیان دے نال جیسا ٹیم کوئی بھی جانور مجھاں گاواں پیڑاں بکریاں اے راجاں دیاں کسے دی فصل چوں اے چارہ کھا جان روکیا نام کر آویخ میرے پاک محمد فرمانے صلی اللہ علیہ وسلم سرکار آنکھیں جڑی شیبی کھا لگی نا اللہ پاک اندہ صدقہ بنا دے جان گے اللہ انہوں ثواب عطا کر دے جان گے یہ ثواب دیں اپنی فصل دے منے منے واڑا نہ لائیں اللہ دی مخلوق دا رابطاند نہ کریں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جے ایسا مسئلہ ہوندہ سرکار اپنے یار حضرت سراقہ نو کہہ دیں دے اوہ سراقہ ایک بندہ پیرے تے بٹھا دیں اے جنگل وچوں حیوان آکے پانی نہ پین دے یا میرے نبی یہ بھی کہہ سکتے سن منے منے دیوار کر دے نا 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 آ فرمان لگے سراقہ جنہیں بھی جانور تیرے کنویں جو پانی پی کے جان گے اللہ تیرے واسطے او صدقہ بنا دے جان گے اللہ ثواب لکھ دے جان گے اوہ سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار آنکھیں اور سن لو سونے نبی آنکھیں مرن تو بعد انسان دے سارا کچھ اندہ دنیا دے نالوں اندہ رابطہ منقطع ہو جاندہ ہے مرن تو بعد اندی تار ٹوٹ جاندی ہے اے مرن تو بعد ہون اگلے جہان چلا گیا ہے ہونے دا معاملہ اندے سونے رب دے نالیں دعا کرو اللہ سونے اگلے جہان دا معاملہ آسان بنا دے کواری اچھی آمین کہندے ہو یا اللہ اگلے جہان دا معاملہ سوکھا کر دے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی
صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے تین چیزاں دا ثواب انہوں ملدا رہندا صحابہ آکھے سونے او تین چیزاں کیڑیاں آپ فرماندے نے انہاں وچوں ایک صدقہ جاریہ انہیں کتے تھان تے انہیں پانی دا انتظام کیتا ہے نا انہیں کسے جگہ تے انہیں پمپ لوا دیتے نلکا لوا دیتے انہیں کسے تھان تے پانی دا انتظام کر دیتے اور پانی پہلایا کر انتظام کریا کر پانی دے جویں ملکہ زبیدہ نے انتظام پانی دا کرا دیتا اے بیت اللہ چی آئی مکہ مکرمہ چی آئی نا انہیں ویکھیا شدت دی گرمی بڑی پریشان ہوئی بڑی پریشان آندھی انہیں انجینئر بلائے نا شام دے وچوں بڑے بڑے انجینئر آئے ایک کہن لگی ٹھیکے دارنوں کہن لگی میں چانیا ایتھوں تک پانی آجے ایتھوں تک پانی آئے تاکہ حاجی استعمال کرن انجینئر کہن لگے نہیں ملکہ اسی حیران ایتھے پانی پہنچان واسطے ارباں خرباں دینار لگ جان گے تے ملکہ زبیدہ مسکرا کے تے ٹھیکے دار والے ویکھیا ملکہ زبیدہ نکا نکا مسکرائیاں تے نال انجینئر والے ویکھیا کہن لگی او ٹھیکے دارا انجینئر صاحب میرے والے ویکھ تینوں کہن والی کون ملکہ زبیدہ اور ٹھیکے دار جی سن لو ایک ہتھوڑا ایک مزدور ان کر کے پتھر تے ساٹ مارے ایک دینار ایک ہتھوڑے دا لے گا ملکہ زبیدہ کام رکن نہیں دے گی پیسے مکن نہیں دے گی تو نہر دے بنان والا بن اینا نہر بنائیں لکھا نہیں کروڑاں دے حساب اندر دیناراں دا خرچہ آ گیا تے ملکہ زبیدہ دا محل اے دریائے دجلہ دے کنارے تے اے ٹھیکے دار اے رجسٹر لے کے کاپیاں لے کے ملکہ دے گھرے آئے نا آگے کہن لگے نہیں ملکہ حساب لے لے کنا خرچہ ہے اساتوں حساب لے لے ملکہ زبیدہ کہن لگیاں اپنے رجسٹر لے کے کتاباں کاپیاں لے کے دریا دے کنارے تے آؤ سائے تھلے بے کے میں تو آڈا حساب لینی آؤ اے سارے انجینئر اپنی کتاباں دیاں پڑھنا چکیاں نے دریائے دجلہ دے کنارے تے سائے تھلے آگے نا ملکہ زبیدہ کہن لگی کسے انجینئر نے کسے ٹھیکے دار نے اپنا رجسٹر نہیں کھولنا ان کر کے رجسٹر دیاں پڑھنا چکیاں دریائے دجلہ چے سڑ دیتیاں تے کہن لگیاں اللہ سونے تیرے حاجیاں تکراؤ میں پانی پہنچا دیتا ہے اللہ سونے پانی میں پہنچا دیتا ہے اینا دا حساب اے پانی ایتھے آن دا حساب میں نہیں کر دیتے قیامت نو تو ہی میرا حساب نہ کری اینا ثواب پانی پہلانا اور تین چیزاں مرن تو بعد پہلی چیز اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز نہیں آئی ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھئے پہلی چیز نیک اولاد اس واسطے او موت پتہ نہیں اپنے پترانوں قرآن دا حافظ بنا جاؤ او موت پتہ نہیں اپنے بیٹیانوں دین دا عالم بنا جاؤ او موت پتہ نہیں کرے بھی جانا کہ نہیں جانا ہونتے اچانک موتاں آپ پیوں دیاں نے شانی کی آمدین کہ بندے زیادہ مرن لگ پہن گے چھوٹی عمر چے بندے بھی مرن لگ پہن گے ان
نشانی قیامت دی اور ایک اور بھی بہت نشانی بڑی واضح ہوندی پئی سرکار آکھیا سی جویں جویں قیامت لاگے آئے گی ہر شے دی قیمت بڑھ دی جائے گی نا انتظار کرو اسرافیل بس کرنا چے پھوک مارنی والا ہے اسرافیل کرنا دے نال منہ لا کے انج کر کے چڑکا دینی والا ہے جویں جویں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دسے اوویں اوویں ہوندا جا رہے ہیں یہ سوال تے اپنے بیٹیاں نو اوے دیندار بنا جاؤ اپنے پتراں نو دیندار بنا جاؤ اوے جنہ مرضی دنیا دا علم سکھا لیں انہاں پتہ نہیں قبر تے جا کے دعا بھی کرنی ہے کہ نہیں 10 دن ایک بندہ اپنے بیٹے نو باہر کلیا پڑھن واسطے بہت بڑا افسر بنیا پچھوں اندا باپ فوت ہو گیا لڑکا باہروں آیا ویکھ شیطان نے ایسی چال چلی لکھاں روپیے لا کے بیٹے نو دنیا دی خاطر باہر کلن ڈانے تے مفتی تعلیم دلوان لی مدرسے کلن نو تیار نہیں تیری شیطان نے ایسی مات مار دیتی ہے جے قرآن پڑھن والیاں دی اے دین پڑھن والیاں دی اینا کاریاں تے مولویاں دی شان پوچھنیوں تے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے باپ گلوں پوچھو عبد المنان شیخ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبی نے سانن تے باپ کسے پترنوں اینا پڑھایا کوئی پٹواری بن گیا کسے نو اینا پڑھایا جج بن گیا کسے نو اینا پڑھایا بہت بڑا افسر بن گیا لیکن اے نبینا بیٹے جنوں ماں بھی نہ سنبھالیں جنوں پراوی تکے دیں اللہ دی قسمیں اللہ دا کیسا دین جنوں کوئی بھی نہ سنبھالے انہوں اللہ دا دین مدرسے سنبھال لیں دیں انہیں نبی نہ سمجھ کے مدرسے بٹھا دیتا مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے ابا جان فوت ہو گئے نا بیٹا قرآن دا حافظ بنیا عالم بنیا کسے نے پوچھیا اوے سنا بھئی کی حال آندے حال کی دسنگ اندہ باپ آندے خواب چے جنوں ملے ہیں انہوں آندے حال کی دسنگ آندے اوے ویرنگ کاش کے میرے سارے بیٹے اننے تے لولے لنگڑے ہو جاندے آندے کاش کے سارے بیٹے اننے ہو جاندے لنگڑے لولے ہوندے میں سارے چوکے مدرسے چھاڑ ڈاندا قرآن پڑھ جاندے میرا بیٹا جڑا قرآن پڑھے ہیں عبد المنان اللہ نے ان دی پاروں منو جنت تے موجاں تے بہاراں کرا دیتیاں نے پہلا مرن تو بعد صدقہ جاریاں نیک اولاد دوسرا جے کسے نو پڑھا دیتے ہیں دین سکھا دیتے ہیں عالم بنا دیتے ہیں جے کسے نو علم پڑھا دیتے ہیں عالم بنا دیتے ہیں اے بھی مرن تو بعد اے مر گئے انہیں کسے بچے نو مہانا 1000 روپیہ دین دے آندہ پتر تو پاڑ میں خرچ کرنا تو قرآن دا حافظ بانن تیرے تے پیسے میں لانا تو دین پڑھ تیرے کھان دا انتظام ہوتے میں کرنا سن لو تیانال اے بندہ بھی مر جائے گا اندہ پیسہ جس بچے تے خرچ ہویا جنی دیرو بچہ جمعہ پڑھائے گا اگے نسلان در نسلان علم
سکھائے گا اندی قبر منور ہوندی رہ گی تیسرا کام اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائیں ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے ہیں صدقہ جاریہ ایک پانی جن نے کتے پانی دا انتظام کیتا نا حضرت عبادہ رضی اللہ تعالیٰ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ نبی پاک کو لے آئے نا حضرت سعد کہن لگے سونے میری ماں میرے نال بڑا پیار کر دی سی آندہ سونے میری ماں بڑی محبت کر دی سی میری ماں فوت ہو گئی ہے سونے نبی جی میں جاننا کہ میری ماں نو بھی ثواب پہنچے نیکی میں کرن میں جاننا اوندے چے میری ماں بھی شامل ہو جائیں سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے اوہ میرے ساتھ بن عبادہ اوہ سونے پانی دا انتظام کر کتے پانی دا انتظام کر کتے پانی دا انتظام کر سونے نبی آنکھیں پانی دا انتظام کریں گا لوگ کی پانی پی کے جان کے اللہ تیری ماں دی قبر منور فرما دیں گے اینا ثواب پانی پہلاندہ ایک اور بھی غلطیاں سن لو اگلی بھی میرے پاک محمد دی حدیث سن لو اور سن لو شام کوٹیوں تیان دے نال پانی پہلان دے نال اللہ انسان دے گناہ بھی معاف کر دیں دینے سارے تیانل سن لو پانی پہلان دے نال امام قرطبی لکھے رحمت اللہ علیہ امام قرطبی لکھے امام صاحب لکھے پانی پہلان دے نال اللہ جے کتے نو پانی پہلان والی کنجری دے گناہ معاف کر سکتے نہیں اور پانی پہلان دے نال امام قرطبی نے اے بخاری دی حدیث والے اشارہ کیتا ہے امام قرطبی لکھ دینے جے پانی پہلان نال اللہ دی رحمت کتے نو پانی پہلان والے دن اینی رحمت جوش چیا سکتی ہے تے مسلمان انسان نو پانی پہلان نال کیوں نہیں گناہ معاف ہو سکتی ہے جے پانی پہلان نال اوے کنجری دے گناہ معاف ہو جان او کنجری بھی بنی اسرائیل دن جے پانی پہلان دے نال اونا دے گناہ معاف ہو جان تے ساڑے گناہ کیوں نہیں معاف ہو سکتے اس واسطے پانی جنوں پہلاؤ گے اللہ گناہ بھی معاف کر دے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آنکھیں پانی پہلان دے نال میرا اللہ سونا جنت بھی الاٹ کر دے گا جن نے جنت لینی ہے پانی پہلایا کرو جن نے جنت لینی آج سنو پھر تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک تو سانی پڑھیا ایک دفعہ سارے پڑھ لو تے پیار دے نال پڑھ لو جناب محمد اوے درود پاک کنا کنا پڑھیا کرو مہنگائی جنی ہوندی جا رہی اللہ درود دی برکت نالی ختم فرما دیں گے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی کول ایک عربی ہے گل بڑے تیان سن والیوں سونے آم جے تیرا دل نہ ٹھرے تے پھر کہہ دیں جے جمعہ پڑھنا دا حق نادا ہویا تے پھر کہہ دیں اکھاں جی اکھاں پاک کیسی گل سنان لگا اپنے پاک محمد ایک دفعہ درود پاک دی آواز آ جائے جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اے بہکی دی روایت سنان لگا بہکی اندر لکھے ہیں ایک عربی آیا نن آکے سونے نبی دے کول بہ گیا اور شام کوٹیاں میرے والے تک آکے آمدہ سونے آمدہ لڑلے نبی جی میں جاننا کہ اللہ منو جنت دے چھڑے آندہ سونے میں جاننا اللہ منو جنت دے دے اللہ منو جنت دے دے میں جاننا اللہ منو جنت دے دے میرے پاک محمد ہون تو ساں درود پاک دی آواز ادھے بولے ہو سارے کیوں نہیں بولے اچھی درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکھیں اوہ ربیان والے حق دی بات کریا کر میرے بلے بیکھو حق دی بات سینہ تان کے حق دی بات کریا کر اگلی گل سرکار آکھیں اوہ آن والے ایڈی وڈی جنت آکھیا کے پوچھے آئی حق بات سینہ تان کے کریا کر تے نال سونے نبی آنکھیا اوہ آن والے جنی تینوں ضرورت نا او نامال رکھ لے باقی اللہ دے راج خرچ کر دیا کر ایندے تے غور کرنا جی ایمیں جو ہو جائے شام کوٹ اندر الہاباد اندر قصور کھڑیاں اندر لاہور اندر پورے پاکستان اندر اللہ جاندہ کوئی ماڑا رہی نہ جاوے کوئی غریب بندہ رہی نہ جاوے جے جو ہر بندہ اپنے خرچے تو اپنی لوڑ تو زیادہ جڑی دولت غریباں جے دے دے وے رحمتان دے نزول ہو جان ربی کھڑا ہو کے آندہ سونے دوے کامی منو اوکھے میرے سرکار نو آندہ سونے اے میں دوے کامی نہیں کر سکتا فرمان لگے اچھا جے دوے کامی اوکھے نہیں ایک پھر میں ہور گل دس دینا آندہ جی سونے نبی دسو فرمان لگے جنت دا سوال کیتا ہی جنت دا مطالبہ کیتا ہی میں اللہ دا نبی آنا چلو جے دوے کام اوکھے نہیں پھر بھوکیاں نو کھانا کھلا کر ہون تے کہہ دیو سبحان اللہ پھر بھوکیاں نو کھانا کھلایا کر تے نال راہ جاندیاں بندیاں نو جنوں جاننا یا نہیں بھی جاندہ السلام علیکم سلام بلایا کر اے ربی وے کے آندہ زونے نبی جی یہ بھی کم مشکل نے اور صدقے جاما ربی تو سوال کرنے سن تے ساڑھے والتے اللہ دی قسم کنی آسانیاں ہونیاں سن آندہ سونے لڑلے نبی فدا کا بھی وومی میرا ماں باپ پڑے تو قربان جائے آندہ سونے اے بھی کم موقع اے بھی کم میرے کو مشکلی ہوئے گا سرکار مسکرا بین ہون جے کل سن گئی سینے نہ ٹھرن تے قسم مدانی آنا آپ سرکار کہن لگے اوہ آن والے عربی اونٹ ہے آندہ سونے اونٹ ہے بھی اونٹ تے بے کے آیا آپ فرمان لگے پانی دا مشکیزہ لے لے اونٹ تے لے کے ٹر پیا کر راجان دیانوں پیاسیانوں پانی پلایا کر چلو پانی تے مفتی پلا لیں گا پانی پلایا کر آندہ ہاں سونیا پانی پلا لانگا ہاں سونیا رائیانو مسافرانو میں پانی بھی پلا لانگا ہون سرکاروں دے والے ویکھیا فرمان لگیں اوہ جے تو اے میری گالتی عمل کر لیا اوہ جے تو میری اس گل نو سینے لا لیا جے پیاسیانو لب لب کے پانی پلائیں گا اللہ دا نبی گرنٹی نال کہہ رہے ہیں اے تیرے اونٹ دے مرن تو پہلا اے تیرے مشکیزے دے پھٹن تو پہلا جنت واجب ہو جائے گی
جے میری گل تے عمل کر لیں گا اے تیرے اونٹ دے مرن تو پہلا اے مشکیزہ پھٹن تو پہلا اونٹ دے مرن تو پہلا اے مشکیزہ پھٹن تو پہلا جنت واجب ہو جائے گی نا صحابہ کہن لگیں اسی سرکار دی گل سمجھے نا اسی سونے نبی دی گل سمجھے نا صحابہ کہن لگے نا اے پانی دا مشکیزہ پر لیندہ رات لگا پھردہ رائی لنگدہ انہوں آواز مار مار کے پانی پلاندہ آجو پانی پی لو پانی پی لو صحابہ کہن لگیں ایندہ مشکیزہ حالے پھٹیا نہیں ایندہ اونٹ حالے مریا نہیں اے میدان جہاد شہید ہو گیا آج پتہ لگائے کہ اونٹ تو پہلا جنت آؤ پہنچ چکی ہے آج سرکار دی گل آج سمجھ آئیے اونٹ تو پہلا او مشکیزہ پھٹن تو پہلا اندہ جنت انتظار کر دی پئی اے میدان جہاد شہید ہو گیا اللہ دی جنت چلا گیا اگلی گل بھی سن لو تیانال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے نا سونے نبی دانا سن کے اچھی درود پاک پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک صحابی اندانا حضرت مرصد بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ حضرت مرصد آئے آکے اندنے سونے ایسا عمل دا سونا اللہ لیران بیران کر دیں اللہ گناہ بھی معاف کر دیں اللہ جنت بھی دے دیں میں جاننا کار اندر خوشیاں بھی آ جان خوشحالیاں بھی آ جان سرکار کہنے لگے مرصد ماں زندائی کے نہیں واندہ سونیاں میں پوچھے آئے لاڈلے نبی جی میں پوچھے آئے گناہ معاف ہو جان میں پوچھے آئے جنت دا مہمان بن جاواں میں پوچھے آئے پریشانیاں ختم ہو جان سونے تسی آکھے ہوئے ماں زندہ ہے کہ نہیں آندہ سونیاں ماں تے زندہ نہیں ماں زندہ نہیں آؤ فرمان لگے سونیاں ہونے میں کریا کر کے لوکانو پانی پلایا کر جے ماں نہیں ہو لوکانو پانی پلا جے ماں زندہ نہیں ہو لوکانو پانی پلا اور سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آجا سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی پیارے نبی لاڈلے نبی آنکھیں میٹھا پانی پلایا بھی کرو تے پیا بھی کرو قرآن آندے اسقیناکم ماء فراتا اللہ نے سونے میرے لاڈلے نبی میں جنت وچ میٹھا پانی پہلا کیوں بھی انشاءاللہ پانی پہلاؤ گے نا پھر کہو انشاءاللہ انشاءاللہ اگلا جمعہ اس تو اگے پھر ٹورانگے پانی دے عنوان دے وقت نے وفا نہیں کی تھی انشاءاللہ باقی گلان ایسے مضمون پانی پہلان دے اور نال اگلے جمعے اے بھی دسانگا جڑے ظالم پانی تو روک دیں انہوں عذاب کی ملنے انشاءاللہ اگلے جمعے سیوا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین